ونستغفر ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا ومن يهدي الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا ومرشدنا محمدا عبده ورسوله أما بعد فإن أحسن الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أستغفر الله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وإذا سمعوا ترى أعينهم
تفيض من الدمع مما عرفوا من الحق يقولون ربنا آمنا فاكتبنا مع الشاهدين. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم. اللهم صل على محمد وعلى آل محمد وعلى آل محمد وبارك وسلم صل عليه. حمد ثناء الله جل جلاله واسطه درود و سلام آقا دو جهان امام الانبیاء حبیب خدا محسن آداء امام اعظم اور پوری امت مسلمہ دی قائد اعظم جناب محمد رسول اللہ. بھائی سارے ساتھی درود پاک پڑھو. حضرت محمد صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم ناستے. میرے پیارے پیارے بھائیو عزیز ساتھیو محسن دوستو اور بزرگو اور سننے والی عزتاں والی میری قابل صد احترام روحانی ماؤں معززات بہنوں, دعا ہے کہ اللہ مالک الملک اپنی رضا رحمت نال ساڈا ایتھے مل بیٹھنا خطبہ جمعت المبارک دا سننا سنانا میں گناہگار خطا کار سیاہکار ادنا جے طالب علم دا عرض کرنا اور تساں سبنا ساتھیاں دا سماعت فرمانا. اللہ سونا اپنی بارگاہ جزیلہ رفیعہ اندر مقبول و منظور فرمائے. اج دا خطبہ جمعت المبارک جناب رسول اللہ کی آنسو صلی اللہ علیہ وسلم بہت ہی ایک منفرد عنوان ہے. پیارے پاک پیغمبر حضرت محمد رسول اللہ. بھائی درود پاک دی گونج پینی چاہی دیئے گونج. پیارے نبی دا نام آئے تے درود پاک ذرا اچھی آواز نال پڑھیا کرو. رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے آنسواں دا ذکر ہے. میرے نبی دا بار بار نام آئے گا. پیارے نبی دے نام تے درود پاک پڑھو گے ثواب ملے گا. میں بار بار کہاں گا تے ٹائم جمعہ دا بہت ہی مختصر ہے, ویسے بھی دیر نال شروع ہویا ہے تو پھر ٹائم سارا تو آنو کہیں دیا کمان دیں گزر جائے گا. جو بات بیان کرنے دا مقصد ہے اور جو بات میں بیان کرنا چاہنا وہ ادھوری رہ جائے گی. پیارے پاک پیغمبر دا نام آوے درود پاک پڑھو تاکہ اللہ آسمانہ تو ویک کر کے آکھے. اللہ فرمان فرشتے ہو جنہ نے میرے پاک پیغمبر دے درود پڑھے اینا دے میں اگلے پچھلے سارے دے سارے گناہ معاف فرما چھڑے. سبحان اللہ. اللہ اکبر. اور میرے نبی دا اج حضور دے آنسواں دا ذکر ہون لگیا ہے. اللہ اکبر. اللہ اللہ تے پیارے نبی دی اتباع اندر میرے نبی دی اتباع اندر کسے بندے دے آنسو بہ جان تے اللہ اس جہن اس آنکھنوں کدی جہنم اندر نہیں ساڑے گا. سننا ذرا توجہ فرمانا. علامہ ابن کثیر رحمت اللہ علیہ لکھ دینے نا کہ ہر چیز دی حقیقت نو جاننا ضروری ہے. اس بندے دی بد نصیبی اس تو زیادہ کی ہو سکتی ہے
کہ بد نصیب بندہ اپنے اللہ دے ڈر کولوں رونا چھڑ دیندا اے، اللہ دے ڈر کولوں اونوں رونا ہی نہیں آندا۔ اس بندے دی بد نصیبی اے ہے کہ او دے دل دیاں نرمیاں ختم ہو جاندیاں نے، دل پتھر ہو جاندا اے۔ ایک موقع تے پیارے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی صحابیات عورتاں دے رونے دی آواز آ رہی ہے، نال پیارے پاک پیغمبر دے صحابہ بھی روندے نظر آئے۔ حضرت عمر رضی اللہ تعالی پیارے عمر سختی نال منع فرما دے نے، حضرت عمر فرما دے نے انہاں نوں چپ کراؤ۔ پیارے نبی نے فرمایا ہے کہ بندے نو رونا جانا اے کوئی بری بات نہیں ہے، مگر وین کرنا واویلا کرنا اے کوئی اچھی بات نہیں ہے۔ انہاں نو وین کرن تو روکنا اے، واویلا نہیں کرن دینا اے، انہاں نو چپ کراؤ۔ آؤ نا پھر میں جو بات بیان کرنا چاہ رہا ہوں کہ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم کے آنسو، اللہ اکبر اللہ اللہ، آج میں پیارے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے آنسواں دا ذکر کرن لگے ہاں، آج آنسواں دیاں لڑیاں پرواں گے انشاءاللہ۔ ہر ہر آنکھ وچوں میرے نبی دے آنسواں دا جدو ذکر ہوئے گا آنسو بہ جان گے۔ اللہ اکبر اللہ اللہ، کیوں جو اسی پیارے نبی نو اپنا پیر منے آئے تے اے وی کہندے پھرنے آ کہ حرمت رسول پر جان بھی قربان ہے، پھر کیوں نہ جدوں میرے نبی دے آنسواں دیاں لڑیاں چلن گیاں حضور دے آنسواں دا ذکر ہوئے گا تے امتیاں دے وی آنسو بہن گے نا۔ اللہ اکبر اللہ اللہ، اے میرے نبی ایک مرتبہ پیارے پاک پیغمبر جل جل مقامات تے روئے، حضرت نو رونا آیا، حضرت صحابہ بھی میرے نبی نو ویکھ کر کے زارو قطار رون لگ گئے۔ اس وجہ تے تو میں بھی کہہ رہا نا کہ وہ جس کے آنسو سے ہزاروں دل تڑپتے ہیں، کسی کا عمر بھر رونا یوں ہی بیکار جاتا ہے۔ اللہ دا قرآن جو خطبے اندر تلاوت کر چکے آئے، فرمایا وَإِذَا سَمِعُوا مَا أُنزِلَ إِلَى الرَّسُولِ فرمایا، جدو اے پیارے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تے نازل ہون والی کتاب نو سن دینا، اللہ اکبر اللہ اللہ، فرمایا اے میرے محبوب پیغمبر، اے میرے نبیاں دے سردار پیغمبر، اے میرے لوٹ اور چیتے پیغمبر، ترو أعينهم تفيض من الدمع مما عرفوا من الحق، جدو اے حق بات نو پہچان لیندے نے ادو انہاں دیاں اکھاں وچوں تسی آنسو چلدے ہوئے ویکھدے ہو۔ اللہ اکبر اللہ اللہ، یعنی میرے نبی دے صحابہ اللہ دا قرآن سن کر کے زارو قطار رون لگ جاندے نے اور کہندے کی نے، یقولو لا ربنا آمنا فاکتبنا مع الشاہدین، کہندے نے اللہ
سونیا ربنا آمنا اے ساڈے رب جی اسی مان لے آیا فاکتبنا سانو لوگ اندر لکھ لے مع الشاہدین جن لوگاں نے تیرے تے ایمان دی گواہی دیتی ہے ان لوگاں اندر سانو بھی شمار فرما لے اللہ اکبر اللہ اللہ سن لا توجہ فرما جناب رسول اللہ کے آنسو صلی اللہ علیہ وسلم میرے نبی تے آنسواں دا ذکر ہوئے میں دل دیاں تیاں وچوں بیان کرا تسی دل دیاں تھا گہرائیاں نال سنو انشاءاللہ پیارے نبی دے آنسواں دا ذکر ہوئے گا آج میرا تیرا گل ایک آنسو بہ گیا اللہ نو اے آنسو اتنا پسند آئے گا کہ کل قیامت والے دن رو رو کر کے آنسو با با کر کے اکھاں نو جناب اکھاں وچوں آنسو ختم کر لین لالو اج دا آنسو با لینا ساڈے کم آ جائے گا اللہ اکبر اللہ اللہ میرے اور تواڈے پیر جناب محمد کریم صلی اللہ علیہ وسلم پیارے پاک پیغمبر نو ربیع الاول سوار والا دن صبح صبح دس والا جیا مندر پیارے نبی نے جناب عاملہ دی اک جناب عاملہ دی گودی اندر اکھاں کھولیاں میرے نبی پیدا ہوئے تے یتیم پیدا ہوئے باپ دا سایہ سر توڑ چکیا ہے نا ہن ساڑھے پنجاں یا چھیاں سالاں دے میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم حضور اپنی والدہ ماجدہ لال جناب آمنہ ہن مکیوں مدینے سفر کر دیا نے نا اپنے متوفی شوہر دی یاد وفا واسطے اللہ اکبر ہن مدینے اندر مہینہ بر قیام فرما دیا لے واپسی تے مقام ابو آتے بیمار ہو جان دیا نے ہو لوگو ماں مائی ہویا کر دیئے اگر میں لوتے لٹھ ڈا لگ جاوے ماں کہن دیئے پتر ماں مر جاوے ماں اپنے آپ نوی ماری جان دیئے اللہ کو اکبر اللہ اللہ سن لا جناب رسول اللہ کی آنسو صلی اللہ علیہ وسلم ماں لے کیڑیاں لمیاں سا امیدہ لائیاں نے معاملہ کے دیا نے چلو کوئی نہیں پیارے میرے عبداللہ شوہر نے اگر اپنے لال محمد صلی اللہ علیہ وسلم دا چہرہ نہ ویکھیا ہے چلو میں اپنے پتر محمد بلند اقبال ویکھ لواں گی میں اپنے سونے محمد دیاں جوانیاں ویکھاں گی میں اپنے پیارے محمد دے ترے امتیاز ویکھاں گی مگر زندگی زندگی وفا کر دی اوئی نظر نہیں آ رہی ہے ویسے بھی تے ماں دا کلیجہ اللہ نے کتنا انوکھا بنایا ہے بابا جی مولوی عبد الستار رحمت اللہ علیہ بھی یہ تھے نقشہ بیان فرما دینے کہ جھڑکی نہیں یتیم کسے نو جے دی مر گئی مائی جھڑکی نہیں یتیم کسے نو جے دی مر گئی مائی مولا باج یتیم آتائیں آس امید نکائی ماں جلت والیاں چھاواں تے لاڈ لڈاون سارے کوئی لکے یتیم آتائیں ویا پرزند پیارے ماں
والے کو تی لیٹا تے ملیا خوشی خزانہ، ماوا والے کو تی لیٹا تے ملیا خوشی خزانہ، ماوا باج یتیماں تائیں او سارا ملک بیگانا، گنجے کاڑے کو جے تائیں گود اٹھاوے مائی، گنجے کاڑے کو جے تائیں گود اٹھاوے مائی، آج اے صورت سونی کسے نسیم لائی، ہن ماں آملہ ایویں لمیاں چوڑیاں سامی دلا کر کے بیٹھیاں یعنی کہندیاں نے چلو کوئی نہیں، ماں جناب کہندیاں لے عبداللہ نو اپنے بیٹے محمد دا چہرہ دیکھنا نصیب نہیں ہویا، میں اپنے پیارے محمد دے بلند اقبال ویکھاں گی، مگر زندگی وفا کر دی ہوئی نظر نہیں آ رہی ہے، ہن مقام ابوا تے زیادہ بیمار ہو جاندیاں نے، ہن ایتھے جناب ماں آملہ اپنے چھوٹے جننے بیٹے محمد نو ویکھ کر کے بولیاں بولدیاں نے، فرماندیاں نے کہ مکہ دور تے دور مدینہ شان خبر نہ کوئی، مکہ دور تے دور مدینہ شان خبر نہ کوئی، وچ پردیس مقدر والی بات برابر ہوئی، آ گیا وقت جدائیاں والا تے درد انجو جاری، آ گیا وقت جدائیاں والا تے درد انجو جاری، چپ کر صبروں کول مائی دے بیٹھے او نبی غفاری، ہن ماں آملہ اپنے دل پر محمد دے معصوم چہرے بنے ویکھدیاں نے تے نال کہندیاں نے اک معصوم اے دوجا پردیسی تے رب نو معلم حالا، اک معصوم دوجا پردیسی تے رب نو معلم حالا، وچ پردیسا کیویں آیا اے وقت جدائیاں والا، ویکھے پئی یتیم نبی نو تے لگیاں ہون جدائیاں، نام نہ اپنے یتیم محمد بنے ویکھ رہیاں نے، ویکھے پئی یتیم نبی نو تے لگیاں ہون جدائیاں، چم چم ہنجو باہر آیاں تے باتاں درد سنائیاں، میرے نبی اپنی ماں نو روندیاں ویکھ کر کے رون لگ جاندے نے، پیارے نبی دے پیارے نبی دیاں اکھاں وچوں آنسو چلن لگ جاندے نے، جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم کے آنسو میرے نبی روئے روئے ماں دی جدائی اندر پیارے نبی روئے جے، اللہ اکبر لا لا، ہن ماں ماں اپنے پیارے محمد نو چھاتی تے لٹا لیندیاں نے تے گلکھڑی پا لیندیاں نے، کدی میرے نبی دیاں اے نرم و ملائم ہتھیلیاں نو چمدیاں نے، کدی میرے نبی دے پنکھڑی جیسے ہونٹاں نو چمدیاں نے، اللہ اکبر لا لا، کدی میرے نبی دی پیشانی تے بوسے دیندیاں نے، کدی میرے نبی دے رخسارا تے بوسے دیندیاں نے، اور نال کہندیاں نے کہ دیکھنا آسان نصیب نہ ہویا تیرا بلند ستارہ،
سال نصیب نہ ہویا تیرا بلند ستارہ دیکھ لگیا صورت تیری تیرا باپ پیارا درد و انجو بغیر آیا تے باتاں عجب سنایا درد و انجو بغیر آیا تے باتاں عجب سنایا اسی یتیم محمد کولوں لگے او کرن جدائیاں پیاری ہنا آملا ہن میرے نبی تے ایویں جناب پیارے نبی نو چھاتی تے لٹا لیندیاں نے ہن ماں آملا دے آخری سا آ جا رہے نے اک لمبا سال آخری چ کی آئیے تے اجان جانے آفرین دے سپرد کر چھڈیے لوگو میرے سونے نبی روئے زارو قطار پیارے نبی ایویں لگدا جیویں ساون بادوں دیاں جھڑیاں وس پیاں ہون اللہ اکبر اللہ اللہ مسلم شریف دی روایت ہے میرے اور تواڈے پیارے محبوب محمد صلی اللہ علیہ وسلم اپنی ماں دی قبر تے اتنا زیادہ روندے کہ حضرت نو ویکھ کر کے پیارے نبی دے صحابہ وی رون لگ جاندے اللہ اکبر اللہ اللہ بریرہ راوی دا بیان کہ اس تو پہلے حضور نو اسی اتنا زیادہ روندیا نہیں ویکھیا جتنا میرے نبی اپنی ماں دی قبر تے بیٹھ کر کے روئے حضرت دی داڑی مبارکاں آسواں لال تر ہو جاندی ہے اللہ اکبر اللہ اللہ اس واسطے تے میں وی بار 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 ارگاں لا رہا ہے کہ میرے نبی نو ویکھ کر کے حضرت دے صحابہ دی رون لگ جاندے نے وہ جس کے آنسو سے ہزاروں دل تڑپتے ہیں وہ بھاوے گلشن حرم اندر ہی پیارے نبی دے ہمیں جامعہ مرکز الحرمین شریف یونیورسٹی اندر ہی وہ بندہ کیوں نہ میرے نبی دی تبا اندر رو رہا ہوئے وہ جس کے آنسو سے ہزاروں دل تڑپتے ہیں کسی کا عمر بھر رونا یوں ہی بیگار جاتا ہے سن لا ذرا توجہ فرمانا تھرو آئینہم تفیض من الدمع نما عرفوا من الحق اے جدو پیارے نبی انہاں نوں ویکھ دے نے اپنے صحابہ نوں روندے آیا تے نال ہی اے میرے نبی دے صحابہ بولیاں بولدے نے کہندے نے ربنا میرا پاس چلے تے میں بار بار اپنے رب نو ایویں پکاری جاواں ربنا آمنا فاکتبنا مع سننا ذرا توجہ فرمانا میرے اور تواڈے پیرو مرشد حضرت محمد صلی اللہ علیہ وسلم دے سر تو ایک ایک کر کے سایہ اڑدا چلا جا رہا ہے باپ دا تے چہرہ ویکھنا نصیب ہی نہیں ہویا ہے ہن ماں جدائیاں دے کر کے چلے گئی ہے اللہ اکبر اللہ اللہ پہلے تے دادا عبد المطلب آکھیا کردا سی نا آمنا میرے بیٹے محمد نو ماں والا پیار بھی تو یہی دینا ہے
اور باپ والا پیار بھی تو ہی دینا ہے. اللہ اکبر اللہ اللہ. مگر ہن ماں عاملہ بھی پیارے نبی نو اس دنیا اندر اکیلے چھڑ کر کے چلیاں گئیاں نے. ہن حضرت جناب پیارے نبی نو دادا عبد المطلب پرورش کر رہے نے. دادا عبد المطلب اللہ اکبر اللہ اللہ. ہیویں پیارے پاک پیغمبر دادا عبد المطلب دے جڑا مسکن جتھے دادا عبد المطلب بیٹھا کر دینے. ہن عبد المطلب دی جگہ تے پیارے نبی بیٹھ جاندے. حضرت نویں جناب انہ دے چچا اٹھاندے کہندے نے محمد اے تیرے دادے دی جگہ ہے جتھے سانو بیٹھن دی وی جرت نہیں ہے. تو کس طرح بیٹھ گیا ہے؟ اٹھ جا. ڈانٹ دے نے پیارے پاک پیغمبر نو. اے دادا عبد المطلب کہندے نے نا نا میرے معصوم پوتے نو نہیں ڈانٹنا. اے تا میرا دل پر محمد صلی اللہ علیہ وسلم. اے تے میرا سونا پتر محمد. اے تے بڑے بھاگا والا اے بڑیاں شانا والا محمد. اینو ڈانٹنا نہیں ہے. اینو بیٹھ لین دیو. اینو کچھ نہیں آکھنا ہے. اللہ اکبر اللہ اللہ. متا تسی ڈانٹو جھڑک مارو میرے محمد نو اپنے والدین دی یاد آ جاوے. سونا محمد روندا روندا کدھر رولی نہ جاوے. اللہ اکبر اللہ اللہ. میرے محمد نو تسی نہیں ستانا ہے. اللہ اکبر اللہ اللہ. ہن الغرض دادا عبد المطلب ماں دا پیار وی دیندے نے باپ دا پیار وی دیندے نے. اللہ اکبر اللہ اللہ. ہن پرورش ہو رہی ہے. دادا عبد المطلب بھی جناب میرے نبی 8 سال دے ہوئے نے بسترے مرگ تے لیٹ جاندے نے. ہن دادا ایویں جناب آسے پاسے ویکھدا ہے کہ پہلے تے آملا سی جڑی میرے محمد نو سنبھال دی سی. میرے بعد میرے محمد دا کون خیال رکھے گا؟ اللہ اکبر اللہ اللہ. ہن ایویں دادا عبد المطلب ویکھ رہے نے کون میرے محمد دی کفالت کرے گا. پیارے نبی اپنے دادے دے چہرے پلے اک نظر مار دے نے. اک نظر آسمان بلے مار دے نے. کہندے نے اللہ اللہ. بچپن اندر والدین دا سایہ سر توڑ گیا. اللہ ہن دادا وی تیرے کول آ رہا ہے. اللہ میں تے یتیم محمد ہاں میرا کی بنے گا؟ اللہ اکبر اللہ اللہ. دادا عبد المطلب اپنے بیٹیاں نو بلاندا ہے. الغرض بات اختصار نال بیان کریے کیوں جو جمعے دا ٹائم بہت ہی مختصر ہویا کر رہا ہے. پیارے جناب عبد المطلب پیارے پاک پیغمبر دے چچا ہیویں سارے چچے جڑے نے انہاں نو بلا کر کے سامنے کھڑے کر لیندے نے. کہندے نے ہاں بھائی دسو میرے بعد میرے محمد دی کون کفالت کرے گا؟ میرے محمد دی کون پرورش کرے گا؟ اللہ اکبر اللہ اللہ. دادا عبد المطلب نو ہیویں جناب حضرت حمزہ رضی اللہ تعالی کر دینے. بابا اگر اجازت دے ہوتے میں محمد دی کفالت کر لینا ہے. اے جناب دادا عبد المطلب کہندے نے اللہ اکبر. کہندے نے حمزہ تو اہل و عیال والا بندہ ہے. تیری بیوی غصے والی ہے. متا میرے محمد نو جھڑ کے محمد نو میرے محمد نو خود والدین دی یاد آ جاوے. میرا محمد روندا روندا نہ رہ جاوے. اللہ اکبر اللہ اللہ. پیارے پاک پیغمبر حضرت محمد صلی اللہ علیہ وسلم دی کفالت دا ذمہ ابو طالب دے ذمہ آیا ہے. ہن ابو طالب دی اللہ اکبر اللہ اللہ. بڑے پیار نال اپنے بھتیجے محمد دی پرورش کردا ہے. اللہ اکبر اللہ اللہ. کہندا ہے او
مکے والے ہو اگر کسے میڑی اکھ نال میرے سونے بھتیجے محمد بننے دیکھے تے او دے نال میرا جنگ دا اعلان ہے کوئی میرے محمد نو میڑی اکھ نال وی نہ ویکھے اللہ اکبر اللہ اللہ اے چچا ابو طالب پیارے پاک پیغمبر دی بڑی احسن طریقے نال پرورش کر رہے نے اللہ اکبر اللہ اللہ الغرض ہن وقت تے ہر ایک دیاں آئنا اے چچا ابو طالب ایویں بسترے مرگ تے لے جاندے نے حضرت علی دوڑے دوڑے آئے اور پیارے پاک پیغمبر نو آ کر گیر کر دے نے حضرت جی تواڈے چچا ابو طالب کی بسترے مرگ تے لیٹے ہوئے نے ہن تے جناب آخری وقت قریب آ گیا ہے پیارے پاک پیغمبر گھری تشریف لے گئے اور جا کر کے فرما دے نے چچا کلمہ پڑھ لے اللہ دے حضور رو رو کر کے تیری سفارش کر دیاں گا اللہ کو رو رو کر کے تیریاں معافیاں منگ لواں گا پیارے چچا کلمہ پڑھ لے کلمہ پڑھ لے بھلے کان اندر ہی کلمہ کہہ دے اللہ اکبر اللہ اللہ الغرض چچا کہندے مینوں تے شریک نیاں تانے مارن گیاں میرے قبیلے دے لوگ کہن گے اے جاندی جاندی واری ابو طالب تے اپنے دین چھڈ گیا اے محمد دے دین نو اللہ اکبر قبول کر لیا اے الغرض الغرض میرے رب دا فیصلہ اٹل اے کہ ان کلا تہدی مل احبب تولا کن اللہ یہدی من یشاء اللہ فرماندے نے میرے پاک پیغمبر جلو تسی ہدایت دینا چاہو انہوں ہدایت نہیں مل سکدی ہے اگر اللہ نہ چاہے تسی کسے نو ہدایت والے رستے دی طرف گامزن نہیں کر سکدے ہو اللہ اکبر اللہ اللہ ہن چچا ابو طالب پیارے پاک پیغمبر نے جدوں ایویں چچے کولوں کلمہ نہ سنیا اور چچا دی نہ سنیے پیارے پاک پیغمبر روند روند گھری تشریف لے جاندے نے پیارے پاک پیغمبر کتنے دن گھر بیٹھ بیٹھ کر کے چچے دی یاد اندر ہی روندے رہندے چچا کلمہ پڑھ لیندیوں چچا کلمہ پڑھ لیندیوں تیریاں کامیابیاں ہو جاندیاں اللہ اکبر اللہ اللہ الغرض ایک دن پیارے علی پھر دوڑ دے آئے نے اکھاں وچ جان سو لے اوئے تے آ کر کے ہر بلا دے نے کہندے نے قدم تعم کا یا رسول اللہ قدم تعم کا یا رسول اللہ کاش میرے ویر تینو عربی زبان سمجھا دی ہوندی پیارے علی نے میرے نبی نال حضرت دے چچے دا پیار یاد کروایا ہے اے نہیں آکھیا سونے او میرا بابا ابو طالب فوت ہو گیا ہے بلکہ فرماندے نے قدنا تعمک یا رسول اللہ سونے او تہاڈا چچا ابو طالب اس دنیا نو کوچ کر گیا ہے اس دنیا نو چھڑ گیا ہے اللہ اکبر اللہ اللہ الغرض پیارے پاک پیغمبر روندیاں روندیاں چچے دے غم اندر کہندے نے علی میں کی کراں اگر میرا چچا فوت ہو گیا ہے جا ٹویا کھٹ کے ان کسے ٹوئے اندر دبیا میں کی کر سکتا اگر کلمہ ہی نہیں پڑھیا ہے اللہ اکبر اللہ اللہ حضرت علی روندے
روندے جاندے نے اور جا کر کے اپنے باپ بابا ابو طالب نو دفن کر دیندے نے. حضرت علی فرمایا کردے سن لوگو اس تو زیادہ وڈا صدمہ مینوں زندگی اندر کدی نہیں پہنچیا ہے کہ پیارے نبی نے اپنے چاچے دا کلمہ بھی نہیں پڑھایا. اور میں تے حضرت علی فرماندے نے میں بار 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 اپنے بل مخاطب کر کے آندا سی بابا اگر کلمہ پڑھ لیندے ہو تے تیرا پیار کیتا کم آ جاندا ہے. او لوگو ایتھو بات سمجھ آئی کہ صرف پیار دے نعرے مارن نال پیار دے دعوے کرن نال ہی پیار کم نہیں آندا ہے. او میرے ویر میرے بھائی جدو تائیں میں جناب میرے نبی دی سیرت تے طیبہ تے عمل نہیں ہوئے گا او دو تائیں جناب پیار کیتا کسے کم نہیں آئے گا. اللہ اکبر اللہ اللہ حل غرض ہن جناب آخری بات کر کے اپنی بات نے اختتام تلے آئیے ٹائم بہت زیادہ ہو چکے آئے. اللہ اکبر اللہ اللہ پیارے پاک پیغمبر حضرت محمد صلی اللہ علیہ وسلم میرے نبی مسجد اندر تشریف فرمانے اپنے صحابہ دے درمیان اللہ اکبر اللہ اللہ ماریا قبطیہ دا پیغام آندے اے ماریا قبطیہ میرے نبی دی جو پہلے لونڈی سی بعد اندر میرے نبی نے نکاح کر لیا اے سیدہ ماریا قبطیہ رضی اللہ تعالیٰ عنہ دا پیغام آیا اے. عرض کر دیا نے اللہ دے نبی جی گھری تشریف لے آؤ تھوڑا بیٹا ابراہیم بیمار ہے جو چھ یا نو مہینے آندا ہے. اللہ اکبر اللہ اللہ بہت زیادہ بیمار ہے گھری تشریف لے آؤ پیارے پاک پیغمبر گھر تشریف لے آندے نے اور اپنے پیارے بیٹے ابراہیم نو ویکھو نام عزت الانبیاء دے نام تے رکھیا ہے. اللہ اکبر اللہ اللہ ہنے گودی اندر اٹھا لے دینے تے آسمان بننے نظرہ مار دینے کہ دلے اللہ یہ نعمت دیتی بھی تو لیلہ میں تے تیریاں مرضیاں نے نالہ میں تے تیریاں رحمتہ نے اگر یہ پھول میرے کوڑو کھولا میں تے تینو کوئی کچھ نہیں آگ سکتا ہے تیرے اگے کوئی دم نہیں مار سکتا ہے یہ تیریاں مرضیاں لے تیریاں قدرتہ نے تیریاں کو بتانے. اللہ اکبر اللہ اللہ پیارے پاک پیغمبر ایک نظر اپنے بیٹے ابراہیم بننے مار دینے دوسری نظر میں جناب اپنے اللہ دی طرف آسمان بننے اٹھا لیں دینے تے دعا کر دینے اللہ شفا دے تیریاں رحمتاں نے اللہ شفا عطا فرما دے میرے بیٹے نو. الغرض ہن بیٹا ابراہیم پیارے نبی دی گودی اندر آخری سال آئے. اللہ اکبر اللہ اللہ پیارے نبی دیاں تیریاں اندر بیٹا ابراہیم دم رخصت کر جاندا ہے میرے نبی رون لگ جاندے نے. اج میں جو بیان کر رہا ہے جناب رسول اللہ کے آنسو صلی اللہ علیہ وسلم سننا ذرا توجہ فرمانا ہے ہی جناب ہن بیٹے ابراہیم بلے بے کو ایک کے روئی جا رہے نے ادھر جناب پیارے نبی فرما دینے یا ابراہیم بفراقك اننا محزون. دینے بیٹا ابراہیم تیریاں جدائیاں لے میری کمر توڑ چھڑیے تیرے غم نے مینوں تے جناب اللہ اکبر نے ڈھالی کر چھڑے آئے. اللہ اکبر اللہ اللہ ہونے میں جناب ادھر سیدہ ماریا قبطیہ بھی رو رہی نے میرے نبی اپنے بیٹے ابراہیم دے غم لو ہمیں جناب تھوڑی دیر بھول دینے اور سیدہ ماریا قبطیہ بننے نظرہ مار دینے اور فرماتے نے ماریا روندی کیوں ہے آسمان
ਵਾਲਾ ਬੰਨੇ ਨਜ਼ਰ ਦੜਾ ਤੇਰੇ ਬੇਟੇ ਇਬਰਾਹੀਮ ਨੂੰ ਤੇ ਹੂਰਾ ਚੁੱਕ ਕਰਕੇ ਜੰਨਤ ਅੰਦਰ ਖਿੜਾਂਦੀਆਂ ਫਿਰਦੀਆਂ ਨੇ। ਜਦੋਂ ਜੰਨਤ ਅੰਦਰ ਜਾਏਗੀ ਤੇਰਾ ਬੇਟਾ ਤੈਨੂੰ ਮਿਲ ਜਾਏਗਾ। ਇਵੇਂ ਸੱਗੀਤਾ ਮਾਰੀਆਂ ਨੂੰ ਹੌਸਲਾ ਦਿੱਤਾ ਹੈ, ਦਲਾਸਾ ਦਿੱਤਾ ਹੈ। ਇਹ ਗੱਲ ਕਰਦਿਆਂ ਹੀ ਮੇਰੇ ਨਬੀ ਫਿਰ ਰੋਏ ਰੋਏ ਤੇ ਸਾਰੋ ਕਤਾਰ ਹੋਣ ਹੀ ਲੱਗ ਜਾਂਦੇ ਨੇ। ਅੱਜ ਦਾ ਮੇਰਾ ਉਨਵਾਨ ਕੀਤਾ ਜਿਵੇਂ ਮੇਰੇ ਨਬੀ ਦੇ ਸਿਆਬਾ ਆਖਿਆ ਕਰਦੇ ਸਨ, ਐਵੇਂ ਮੈਂ ਤੂੰ ਹੀ ਆਪਣੇ ਰੱਬ ਬੰਨੇ ਅਰਦਾ ਲਾਈਆਂ ਕਰੀਏ ਕਿ آخر دعوانا ان الحمد لله رب العالمين.